توجہ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علی آپ جدوں آئے نا جی علم الدین شہید دے جنازے تے آپ نے فرمایا کہ مینوں پیر وکھاؤ، حالانکہ دنیا ایک کہندی جی آخری واری چہرہ وکھاؤ، آپ نے فرمایا پیر وکھاؤ، پیر ان کے جی خیر ہوئے، آپ نے فرمایا وکھاؤ نا جی، وہ پیروں تے انہوں نے کفن شریف چکیا تھے، آپ نے اپنی پگڑی 11-12 گز دی، وہ لا کے نہ تے علم الدین شہید دے پیریں تے رکھ چھڑ دی تے نال چوم بھی لیا تے مریداں نو حال پہ گیا، مرید کہنے لگے حضور قبلہ شاہ جی تہاڈا چہرہ ویکھ کے غیر مسلم کلمہ پڑھ دیں تے تسی ترکھانن دے منڈے دے بال جڑا بال ہے او دے پیر تسی چوم رہے ہو، آپ نے فرمایا ہاں تانوں دسنا چاہنا عزت او دی ہوئے گی جڑا حضور دی عزت تے پیرا دے گا، کوئی پیرا ویکھ کے ویکھے ترکھانن دا منڈا ہوئے تے سید پگڑی لا چھڑدا ہے تے ممتاز قادری ہوئے تے خادم حسین رضوی پگڑی لا چھڑدا ہے، کوئی کام تے کرے نا یار۔